جڑا بندہ یتیماں نال او لوگو یتیماں نال محبت کرنا میرے اللہ دی سنت حضرت موسیٰ علیہ السلام جا رہے نے انہاں دے نال حضرت خضر علیہ السلام نے خالق کائنات فرمان دے نے مالک کائنات دا قرآن اعلان کر رہا وے فرمایا یا ایوہ الذین آمنوا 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 یا ایوہ الذین آمنوا میرے امیرہ فرمایا ایمان والے ہو یا ایوہ الذین آمنوا لا تکونوا کالذین آذوا موسیٰ فبرأہ اللہ مما قالوا وکان عند اللہ وجیہا حضرت موسیٰ علیہ السلام جا رہے نے تے نال حضرت خضر علیہ السلام نے نا میرے امیرہ اینا ایک گاؤں دے اندر لوگانو آکھے سانو پوکھ لگی ہوئی ہے نا تھوڑا جیا کھانا دیتا جاوے اینا انکار کر دیتا وے حضرت موسیٰ نکلے نے حضرت خضر علیہ السلام فرمان دے نے فرمایا موسیٰ اے جڑی دیوار گرن والی ہے انہوں تعمیر کر دئیے دیوار نو تعمیر کر دئیے حضرت موسیٰ دے نے حضرت خضر علیہ السلام دی اسی تعمیر کرانگے سانوں کی فائدہ انہاں کھانا بھی نہیں دیتا فرمایا اے اللہ دا حکم ہے اس دیوار نو تعمیر کیتا جائے حضرت خضر علیہ السلام دیوار تعمیر ہو رہی ہے حضرت موسیٰ پیغمبر دیوار نو تعمیر کیتا فرمایا سا پتا کیوں تعمیر کیتا ہے جڑی دیوار ہے نا ادھے نیچے یتیماں دا خزانہ چھپیا ہویا ہے ہجے یتیم چھوٹے نے اللہ دا حکم آیا کہ دیوار نو تعمیر کیتا جائے جدو یتیم بڑے ہو جان گے انہوں انہوں دا خزانہ مل جائے گا کوئی انہوں دا خزانہ لے کے استعمال نہ کرے اللہ تعالیٰ بھی یتیماں نال محبت کر دینے پیار کر دینے فرمایا تو سامیں یتیماں نال محبت کرنا کام تہاڈا ہوئے گا تہاڈے نال محبت کرنا کام آسمانہ والے بادشاہ دا ہوئے گا توجہ کرنا ذرا اللہ دے قرآن وال عزیزان وال ہاں میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا ذرا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا آسمانہ تے گئے معراج دی رات آسمانہ تے گئے میرے امیرہ اللہ فرمان دینے سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير آقا فرماتے ہیں میں بکھیا اور کئی ایسے بد نصیب نے جنہاں دے ہونٹ کٹے جا رہے نے میرے عبیرہ جہنم دے پتھر انہاں دے منہ دے اندر پائے جا رہے نے بہانے دے رستے باہر آ رہے نے میں آکھیا جبریل جبریل لبیکا یا رب دے حبیب کی حکم ہے فرمایا ایک ایڑے بد نصیب لوگ نے جنہاں دے اندر جہنم دے پتھر پائے جا رہے نے حضرت جبریل فرماتے نے سونے اے ظالم یتیماں دا مال کھان والے نے اے یتیماں دے حق تے قبضہ کرن والے اے بد نصیب لوگ نے جنہ یتیماں دے حق تے نجائز قبضہ کیتا وے میرے عبیرہ او لوگوں یتیماں نال محبت کریا کر میرے آقا فرماتے نے جڑا بندہ یتیم دے سر تے ہاتھ رکھ داوے جنہیں بال آ جام دینے اللہ گناہانوں معاف فرما دینے اللہ گناہانوں معاف کر دینے میرے امیرہ یتیم ہوئے باپ دا سایہ اٹھ جاوے
میرے امیرا انہاں نو ددکاریا نہ کر انہاں دے نال محبت کریا کر انہاں دے نال پیار کریا کر جڑا بندہ یتیم نظر آ جاوے میرے امیرا توجہ کرنا ذرا رات مینوں ایک میری بہن دا میسج آیا آندی حضرت جی میں فیس بک تے ویکھیا وے تساں یتیماں دے حق دا ذکر کرنا تے میرے بیٹے واسطے بھی دعا کریا جے میرا خامد کئی سال گزر کے فوت ہو گیا وے تے جدوں میرا بیٹا پوچھدا وے نا امی میرا باپ کدوں آوے گا امی میرا بابا کدوں آوے گا میں انہوں آنی تیرا باپ اللہ دے گھر گیا وے آندہ حضرت جی آندی حضرت جی میرا پتر گلہ لے کے نا او دے اندر پیسے جمع کر رہے آوے آندہ میں مکے جاواں گا اپنے باپ نو لے کے آواں گا یتیمانوں کی پتا وے اینا دا باپ اونا سفرام تے ٹر گیا وے جتھے جان دا رستہ اون دا کوئی نہیں جتھے بندہ ٹر جاوے تے مڑ کے واپس نہیں ہوندا میرے ابیرا اینا نال محبت کریا کر یتیمانال پیار کریا کرنا میرے ابیرا چڑکی نائی یتیم کسے نو تے جس دی مر گئی مائی یتیم مولا باج یتیم تائیں تے آس امید نہ کائی میرے ابیرا توجہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا